اللہم صلی علی محمد و آل محمد، یا علی یا علی، یا حسن یا حسن، یا مظلوم حسین، یا بی بی سید پاک سلام اللہ علیہا، اکھاں بند صلوات بلند، اللہم صلی علی محمد و آل محمد. اللہ سونا حاضری قبول فرما، وانیان دیا زندگیاں دراز ہون، یکے مومنین نو شام دا زوار بنا، یکے عزداراں دیا زندگیاں دراز ہون، امام زمانہ سرکار دا جل ظہور. آمین یا رب العالمین. خدا دا اپنا اصول ہکے، زوار حاصل حصول ہکے، بیٹھے تھیں وے گھر وے. اچھا اچھا ہوں آ جو نوے کریں دی. آ بچڑے تیرا ملنگ، بس بسم اللہ کرا، بس بیڑے پار تھی گن کے مجلس زینت بنے. کرو اپنا اپنا حصہ گنایا کرو، کے خیال ہے؟ بسم اللہ کرا. خدا دا اپنا اصول ہکے، زوار حاصل. میں قصیدہ پڑھنا چاہنا. خدا دا اپنا اصول ہکے، زوار حاصل حصول ہکے، تو چار دیاں یا چالی آ کے قسم خدا دی بطول ہکے. آؤ بابا اٹھیندے رہے، بابا سے بلند سلوات پڑھو بھائی. اے بلند دے تے جھکی چ پڑھو دھیان نال بابو. اچھا خیر ہوئے، تہر دی زندگی ہوئے، میرے بھائی دی زندگی ہوئے، سارا دی زندگی ہوئے، سارا دی خیر ہوئے. چلو ایک رو جڑا نیندر بیٹھا ہوں دی اکھ تا کھل گئی ہے. ای میں نہیں سر جان اتنی کڈھیں دو تر کو پڑھایا سے حاضری ڈیونی سے بی ایل وی مجلے سے لشاریاں وسی وڈا پروگرام ہے مرحوم زوار اجاز حسین خان صاحب والا اتنے پہنچنا سے تے تواڈی چپ وی سامنے ہے لمبا تا بندہ اتھا پڑے جتھا مومنوں کا باہ نہ دے وین تو سا آدے باہ ایک بھائی میں اٹھی جے تبا ویندا ری سے بات کے گیا اجازت ہے میں نبی دی دھی پڑھا سونا قصیدہ جناب دے حوالے کراں ہاں رب نے رتبہ بنایا ایسا بطول دا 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 عرش فرش تے ہویا چرچا بطول دا. تواڈے بچڑے جی انشاءاللہ ایڈے سونے بولے وے یار، روح راضی ہو گئی ہے، سارا دی خیر ہوئے، شان ہوئے سونے نبی دی دھی دی. سنن والے ہون سنی شیا بھائی تے بندہ کیویں نہ بولے. میں 17 بی بی دیاں جناب دے حوالے کریندا پیاں. شرم حیا دے ملکہ بن کے دنیا تے آئی، شرم حیا دے ملکہ بن کے دنیا تے آئی، بابے دے ماں بن گئے رب نے کیسے شان ودائی، عرشا فرشا دے نگرے رقبہ بطول دا. یار کیا روحانیت ہے مجلس سے اسد جی میں، بڑی بڑی مہربانی. جیڑی اگلی ستر ہے نا او پڑھن دے نال نال مومنین دے دلاں تے لکھن دے قابل ہے. اچھا بسم اللہ کراں، زندگی دراز ہوئے، میرا دل چاہندا ہے گل وڈی، مجمع وڈا ہے، تو وڈا دی تو وڈی ہوئے نا،
گل وڈی ہے جری میں جناب دے گوش گزار کرنا چاہنا تے دعا پڑھنا چاہنا سنا بھائی ایندا نام جو چاہے تا ہر وار عبادت ہوسی ایندا نام جو چاہے تا ہر وار عبادت ہوسی ہر پل ایندے گن کرتے اللہ دی لعنت ہوسی حال پو حال پو ثواب ہے ہاں ہائے دری زندگی دراز ہوئے سنا بھائی ایندا نام جو چاہے تا ہر وار عبادت ہوچے ایندا نام جو چاہے تا ہر وار عبادت ہوچے ہر پل ایندے گن کرتے اللہ دے لعنت ہوچے عزت حوا مریم دے صدقہ بطول دا کمال ہے یار اچھا دو شیر راندن آکو تک قصیدہ مکمل کرا چاہا میرے واسطے جو کوئی نہیں کاظم حسین کاظم دریا خان دا بہت بڑا شاعر میں جنہاں دا کلام اکثر پڑھدا ہن وی پڑھسا تو میرا دل چاہندے دو سطراں میں بھائی دے حوالے کراں تے بھرا میں کو داد رے وے تے تسے میرے حق دعا میں بسم اللہ کراں سطراں وڈیاں تا دعا وڈی ہونی چاہیے میں نبی دی دھی پڑھدا پیاں جن تعظیم نبیاں دا سلطان نبی کرے او کو بی بی بتول آ دین کون بتول آ میں تینوں دساواں دے دے کے دہلیز تے سلمان بہاری آ کے دے دے کے دہلیز تے سلمان بہاری آ کے پاک نبی دی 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 جگ تے سرداری آ کے دنیا جھک دی کعبے نو کعبہ دنیا جھک دی کعبے نو کعبہ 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 کندھانی صاحب کعبہ لالا مجر سن تو ڈھیر سارا حصہ ہوندا ہے میرا دل آ دے تسا اے پاسا چنو نا تسا ان تے دیکھو انہ تے میں آپ قابو ہاں بلو کو نال تھی پوئی تو ہوں ہاں او بچڑے تیرے جیون تسا تا مولی پا چھوڑے تسا نارا مار چھوڑے جن میں کو لالا چاہیے آخری مقصد جناب حوالے کریں دا پہ سات چاہ تیرے ایک میرے بزے سنا بھائی شان علی دے دو جاد ہن کیا ناہی گڈا ساوے شان علی دے دو جاد ہن کیا ناہی گڈا ساوے جیندے گھر دی روٹی ہر ستو آیت بڑھ کے آوے دو دک ویسے جو من کرے لیکن پرانے ذاکران دے چار قصیدے پچھا میں چار پڑھے نو کا 45 منٹ تے لگا گیا کیویں شاہ صاحب ہن دو پڑھ دے ہیں تیرا ٹائم بچے نا یار ذاکر بزرگ ذاکران دے چار قصیدے ایک پڑھی کنا نا تے چار ہو کتنے تھی گئے اچھا تو بولو ہیں ہن میں پہلے تا کہ میں دو پڑھدا دو او پنا تے ایک پڑھی کنا کتنے تھائے بریک چنگی ہے بات نہیں نہیں ٹھیک لے نہ چلے نہ خیر کچھ نہیں گزارے کری نہیں یار میں ترائے چا پڑھ دیں نا بھائی یا علی ٹھیک ہے اچھا یہ کر رہے ہیں ملنگ ان مومنین تے جوان بھراؤں کو دعا تے داد گھنن دی خاطر نہ پہلے پہلے سلطان ذاکر دا قصیدہ چیک کر رہے ہیں جو پنیاں میں ڈوڈو سترن نال تھی پوز چار فائنل تک رہے ہیں پہلا پہلا سلطان ذاکر ہائے ٹر جو گئے ذاکر تے ہر کن ٹر ونے تے راونا حسین دا ذکر ہے پہلا پہلا سلطان ذاکر بابا خادم حسین شاہ صاحب چکر ٹھتی او پردے رانن جا امینا رک جا می سورج گل ملنگ دے سن دا جا جا امینا اے تواڈا بھلا ہوے تسا دا جڑ گئے وے راضی دی قسم ہے ہاتھ کھڑا کرو ہاں ہائے دری رک جا ملنگ دے سن دا جا او میرا ویر سوچی نہیں علی علی علی
رنگ دے سن دا جا جا مینا رک جا مہربانی گل ملنگ دے سن دا بل بل جا مینا رک جا سورج گل ملنگ دے سن دا جا جا مینا اچھا بسم اللہ کرنا اچھا بھائی ایک کیرا جا کے رہی بابا خادم حسین شاہ صاحب چک ڈیرے میں پڑھتا پیا میں کون کیرا جا کے رونا کہ مارا بابا خادم حسین شاہ صاحب دو گھٹ چالی والا میں کمال ہے تو سے مول پاتی بیٹھے ہوئے نا اچھا ایک اور ذاکر مرحوم عاشق بی لاہور والا او پردے رانے پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا اج دے تر مومن میرے تے انجڑے تے بیٹھن جویں میں انہاں دا قرض دیوان ہو حق دے ولی دا پڑھدا اے ہن تا ہاتھ کھولو چا حق دے حیدری دا پڑھدا کچے دا حق دے ولی کتنے ذاکر ہو گئے کتنے ذاکر تھے گئے پہلے قصیدہ پڑھ گئے کتنے تھے گئے باقی کتنے رانے ہیں مرحوم بھٹی صاحب دا قصیدہ او پردے نانے میڈے مولا علی دا ہے محتاج زمانہ لگنا گیا کتنے ذاکر تھے گئے چار ذاکر ٹھیک ہے بھائی میرے کو پتہ نہ میں بابے کو مخاطب نہ کرا ہا میں علامہ دی دیر پئیے ہونا دے شیر پر آندا تا نہیں شیر نہیں آندا ہاں ٹھیک ہے بیٹھے بسم اللہ کرا اچھا ایویں ہے آندا تا نہیں کوشش کرے نہیں جے چوک پوک تھی ونو بچڑا دا واسطہ وے کہیں کو نہ لسے پڑھدا ہاں بابا بچڑے جی ان مرضی آلائیں با ایویں اوہ کہ واں دے کوئی چھمکی چا مرن دے وے اچھا ماں ہن پڑھدا پڑھ دے دا کون ہے ایک شعر کوئی کوشش کرے دے بچڑے میں پڑھدا پر تہاڈے حکم دے تحت تے تیرا مجمع نہ بولا ممبر چھوڑ کے لگا کولا سا ایویں کان تے تھپکی دیندا تے میں نکلا باہر وے سائیں لو بھائی سچو گل سونی ہے میرا دل چاہتا ہے میرا نہیں بلکہ سائیں کا دل آتا ہے میں شیر پڑھا کرا نہیں آج پڑھنا چاہنا تے دعا پڑھنا چاہنا سب چار ایک میرے پاس آسی حضرت مادی نبوی دین دہادے آسی جڑ گئے بھائی جڑ گئے بھائی پنجہ چک زندہ باد ہے بھائی ایویں نہ تو نہیں نے ففٹی رکھا بھائی زندگی دراز سنا بھائی آسی حضرت مادی نبوی دین دہادے آسی حضرت مادی نبوی دین دہادے
بابا پانچ نعرے پورے کرے سے راضی ہو راضی ہو جی بہت سونا سونا بھیا ان سلا آجر امام حسین نے بھی اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلوٹ پہ گئی اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلوٹ پہ گئی ہائے ہائے بچڑے جیونی ہائے آیا مظلوم کربلا سونا بیٹھا رونا جی توں بیٹھا رونا میں دعا منگدا شالا سارے تارے ریت رویں منزل وداویں تیرا مرشد روے تے منن والے کیویں ہے نہ کرن غریب سیں رو رو کے وداوے میرا سونا لا پتر باجو نبھ شالا بج بو لا الہ کربلا حوصلے نال پتر باجو نب ویسی شال بج پو لا الہ کربلا چلوٹ بہ گئی پتر روندے ہو منزل ودھیندے ہو میرا روح بن گئی اتھے پردی جات دل بن گئے بابے دیاں کوکاں سن کے روح بن گئے اج میں علی دیاں دھیاں دے نقصان گنویں نا اللہ شالا شیعہ تے سنی نہ ہوئے جر علی دیاں دھیاں دے دکھ سن کے ہائے نہ کرے ہائے کرے تا پہلے پہلے نقصان دسے نہ پیاں میں صدقے تی ونجا تری ونجا چترائے محمل ایک سو تے باوی مستوران دے چو بہرہ بی بیاں چوراسی یتیماں دے وچوں صرف نو بال ایڈے سونے روندے پے ویسا لالا میں صدقے تھی ونجا قربان تھی ونجا علی دی دی جڑوں جڑ کے ولی سیدھی جنت البقیع آئیے اللہ حسین دا ذاکرہ تے غریب دی مجلس میری چند دعاواں قبول فرماویں میری پہلی پہلی دعا شلکیں دیاں دیاں اجڑ کے پیکاں دے بوہے تے نام جے اجڑ کے پیکاں دے بوہے تے آویں اللہ سونا شالا پیکے وس دے آویں آئے کرو چا قسمت علی دی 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 جو اجڑ کے ولیے وساں دا سوچ نہیں سکدی حوصلے نال دل بن گئے تارے واسطے آنسو پن اللہ کہیں دیاں دیاں نہ اجڑ کہیں دیاں دیاں تے اوکھے ویلے نا اچھا بات اوکھے ویلے آ ویندے نان دی اوکھی ہووے کوئی دی اوکھی ہووے سہی دکھی ہووے سہی اپنے دکھ دا حال پیو کو نہیں رہندے بھرا جوان پوچھے آکے تو میری بھین ہے میں کو پتہ تو پریشان ہے آدھے نہیں بھیا کوئی پریشانی نہیں لایا قرآن میرے ساتھ رکھا جری دی پیوں تے بھرا کو نہیں نسین دی جڑاؤں دی کمہ مل پوے ماں کو پچھنا نہیں پولا ماں دے گل بھاں چپین دیے روکے آدھے کہیں کو نہیں میڈا ساتھ کو ڈسنیاں میں اجڑ گئیاں ہے تا کرو یار تیوں دھی دی جمائی نہ ہوئے وط حال کے کڑیں دیئے دیاں قبرستان ٹر پونی قدانی صاحب تیرے لردیاں سواندی قسمیں دھی قبر تے آکے جھن پون دیئے
ماں دی قبر دے نال دیویں گال کریں دیے جیویں آمنے سامنے ہم کلامی ہوئے جی بسم اللہ کرن لایا قرآن میرے ذات درگاہ جنالی دیدی اجڑ کے ولیے سیدھی جنت البقیا ماں دی قبر تے کھڑی نہیں جان پئیے ملانگا زندگی دا پتہ کوئی نہیں متا زندگی دی آخری مجلس ہوئے ماں دی مزار کو آنا لا کے آدھی کھڑیے میری زخمی خاندان دی زخمی اماں زخمی دیدہ سلام ہوئی تو تا چپ کر گئے مزار حل گئیے ویر بلان تھی آلیا والائیے وڈی مجلس روحانیت علی حوصلے نال لالا حوصلے نال والائیے رو کے آدھی ہاں ماں والائیے کندانی صاحب میں جیرے پاسے رہ دھانا میں کو مومن رون دے نظر آنے اے میرے بھیرا دا خلوص ہے رو کے آدھی ہاں ماں والائیے سارا مجمع ایک دفعہ جنت البقیا جلو آؤ مدینہ جلو خیالی طور تے پہنچ گئے ہو تو آؤ کھڑی نے جھنی بیٹھی رو کیا دی اماں اماں تو بھی دربار گئی اماں میں بھی دربار گئی پر اماں تیرے میرے دربار کو وڈا فرق ہے تو صحابی دے دربار گئی میں شرابی دے دربار گئی اماں تو حق منگ دی رہی ہے میں چادر منگ دی رہی ہوں تینو حق نہیں ملا میں نے برکا نہیں ملا سونا بیٹا رونے مزار آل گئی وین بلن تے آلیا اینج نہیں میں کو سارا حال سنوا ہن کئی مر ویسی بی بی دی آواز اندی اماں کیڑا حال سنا وا بی بی آ دے مینو دس ڈاوے رجب تو ٹرے کیویں آوے والا کٹھے کیویں وے جڈا ماں کے ٹرے کیویں آوے کٹھے کیویں وے حکل مار کے دی اماں کیا دسا وا شام وچ بیٹھے جن حوصلہ لالا کدانی صاحب حوصلہ حوصلہ کر بلائے بھائی بسم اللہ کرا رو کیا دیا ماں کیا دے سوا شام وچ میں کہجن رلیا باغ جے میں بھین لیا اجڑ کے آئے کھڑیا دن میں بچا کے آئیا ویر میں بہا کے آئیا نسل کس گئے ویر پیارے الحمدللہ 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 سونے رونے ہو تقریباً سوا ایک دا ٹائم ہے جے وقفہ ہوئے تا اللہ سونے دی نماز پڑھنی ہے ناراض نتیا کرے جیاں گلاں دے اوتے ساتھ دتا کر تو سوکھیاں نمازاں نہیں پڑھدا قربان تھی ونا بہن بھرا اوکھیاں نمازاں پڑھیاں اللہ شالو شیاں نہ ہوئے جندی ہے نہ نکلے رو کے آدھی کڑی اماں اماں تینوں ڈسنیاں کربلا تو گن کے شام تئی میں کوئی بھی نماز قضا نہیں کیتی تو چپ کر گئی ہے بی بی آدھی مینوں ڈساں پڑیاں کیویں نی او ہائے کرے چا جڑا ماں کے پڑیاں کیویں نی ہکل مار کے دی اما کیا دساں بے پلاڑ مامل مل گئے امڑی میں دیوال کھل گئے انج میں نمازا پڑیا کھاڑ بھائی کھاڑ بھائی کھاڑ بھائی کھا میں جو محنت کریں دا پیا میں کو ہے تو سنا دے رو کیا دی اما کیا دساں حوصلے نال
ہو ارمان نہیں دے ایسے آشے میرے یزید دے بڑڑا بابا اے میں ڈٹے وڈا اوکھا کھڑا ہویا اے بچڑا دے شار ہونی دھیاں دے مقدر چنگے ہونی سارا دا بھلا تی وے کروے تے بان روے آخری وین لکھا وین کاظم حسین کاظم جیرا میں پڑھنے سارے زاکران کنو معافی مانگ کے آخری وین ماں دی مزار تے جھنی اے رو کیا دی اماں میرا سلام ہو ہنے آئیے کتھاں وینی اے رو کیا دی اماں شام تواری ہے نہیں نکلی فرمائے شام کیوں ویندی اے رو کیا دی اماں کیا رساواں میں پھرا دی اماں نہ سمائی اماں نہ لنام اے بی بی دی آواز آندی اے مینوں دسا کیڑی امانت ہائے کرے جا جنا کے کیڑی امانت رو کیا دی اماں کیا رساواں شام وچ معصوم سمجھ گئے حوصلے نال بابا تو سب اڑھڑے ہو ایک منٹ بہ ونجو تھک پوس بہ ونجو ہائے انج اشارہ کر کے دا نہ تھکدا میں صدکے ونجا آخری میں تواری خاطر پڑھدا پیاں کچی دا ذاکراں مسیب دی عطا اے ماں دا سلام کر کے ٹر جلی ادھا منٹ میں باقی پڑھن منبر چھڑے نہ ڈکھا وین ماں دا سلام کر کے ٹر پئی ساوری حویلی چائی تیرے مجمع دی حیاتی ہوئی میں کہ ساوری حویلی چائی مٹی تے بہ گئی جناب عبداللہ دی نگاہ پئی دیاں دے پسے ویکھ کے تے میڈیاں دیاں تانوں کئی دفعہ کہے کوئی سوال نہ ہوئے زیادہ دیر انتظار نہیں کریں دی سوال نہ لاوے تو چپ کر گئی ہے ایک دے سجے جنی ہے مئی کبے جنی ہے آدھ بات کیا دن بابا سوال نہیں یا تا ساری ماز ہے نہ بے ہون رننے بے ہون رننے بے ہون رننے بے ہون رننے بے یا تا ساری ماز تیری حیاتی ہوئے ایک دفعہ میرے اوڑے کو بھائی ادھا منٹ خطہ مجلس کاظم حسین مجلس دا رخ تبدیل تھیندہ ریکھیں این نیہائے بی بیاں تک ویندی ریکھیں جناب عبداللہ دھیاں اکسٹ ہے بیٹا تو ان میں کئی دفعہ کہے میری دھیاں کوئی سوال نہ آوے نا او کو زیادہ دیر انتظار نہیں کریں دی سوال اللہ نام ہے تو سن چپ کر گئے ہک دی سجے جھنیئے دوجی دی کھبے جھنیئے ہاتھ بات کے دن بابا سوال نہیں یا تا ساری ماں زینبے منزل بتاؤ یار میں بسم اللہ کراں لکھ دفعہ درا ساں قیامت دا ویلائی جی بسم اللہ کراں جناب عبداللہ بی بی عالیہ دے کول آکھن ہکل مار کے دن علی دی دی والیں آدی والیاں دین بچائیاں پتر مرائیاں جناب عبداللہ دی آواز آندی میں نہ پوچھدا میری جوڑی لکھی کیویں والا کٹھی کیویں آخر میں پیواں مینوں دسا جن میرے پتر لتھن کوئی گل کرے نہیں ہکل مار کے دن ہا چاچا جایا جوڑی سلام پی والے فرمایا ہی میں نہیں جی میں سلام والا یا نوے سلام والا ہائے کرے چاہ ایتری کے دن جناب عبداللہ نے ہاتھ کڈھن ایتری کے نالی دی دی چادر جو ہاتھ کڈھن تے متھے تے رکھن جناب عبداللہ دی گسنیاں تے نگاہ پائے گئے آدھے میں بلدہ یا قیدہ نہیں بیندی رہی چاچا جایا تو قیدہ نہ پوچھ دائیں آمیں تنوں نے ساوان دیٹھے بے میرے کاتل کو رسیاں تے میں کو بھولے